الزواجر دے اندر امام عبد الرحمن علی جوزی نے نقل فرمائی ایک اللہ دا ولی سی گلی دے وچوں پہ جاندا ہے اس گلی دے اندر ایک لوہار بیٹھا ہے لوہے نو اگ دے وچ پاندا ہے جس ویلے لویا لال سرخ ہو جاندا ہے اونوں ہاتھ نال چک کے ہتھاں دے نال ڈھالنا شروع کر دیندا ہے اگ وچوں کڈدا ہے لوہے نو کسے پلاس یا کسے لوہے دے اوزار نال نہیں ہاتھ دے نال ہی جو سیدھا پدرا کر لے کوئی داتری چا بناوندا ہے کوئی کیڑی شے چا بناوندا ہے لگدے بندے نے دیکھیا آ کے پیروں وچ بہ گیا آندا بڑا اللہ دا فقیر جن دے اوتے اگ اثر بھی نہیں کردی آندا فقیرا میرے واسطے دعا کر چھوڑ اللہ سونا مینوں کوئی جناب والی زندگی سلام والی دے چھوڑے مینوں اپنے رب دا خوف مل جاوے ادھر ویکھیا جے ابو او لوہار کہندا ہے او بیلیا جو تو مینوں سمجھدا پیا میں او نہیں عاجزی کیتی کی مطلب میں کوئی فقیر نہیں میں کوئی ولی نہیں جویں تو مینوں پہ سمجھنا وے آخے بڑا کی ماجرا وے لوہے نو اگ وچ پاؤنا ہے جس لے لال تے سرخ ہو جاندا ہے اونوں ہتھاں دے نال ہی مروڑ تروڑ لینا ہے ہاتھ سڑدا بھی نہیں او تو کہندا بیلیا اصل وچ گل ہو رہے آخے گل کی آخے گل میں بڑا بڑا زمیندار سا روپیے تے دولت والا سا تاجر سا ایک دن گلی دے اندر پہ جان لاوا ایک عورت نے مینوں آکھیا ہے میرے بال بھوکے پہ مردے لے اللہ واسطے اپنے مال وچوں کچھ حصہ مینوں دے دے میں گونوں اے مطالبہ کیتا تو میری خواہش پوری کر میں تینوں دولت دے دینا وا روپیہ دے دینا وا جس لے میں انہوں برائی دا اظہار کیتا ہے عورت نے نگاہاں نیویاں کیتیاں نے اپنے راہ تے چل پئی ہے کچھ دن گزرے نے کہت سالی پئی ہے وہ عورت میرے دروازے تے آئی ہے آگے کہندی ہے اتا جرا مہربانی کر اللہ دے نام تے مینوں کچھ دے دے کہت سالی ہے کھان پین واسطے شے کوئی نہیں اگو مینوں آکھے چل میرے نال انہوں نال ہاتھ پڑیا ہے اپنے کمرے وچ لے گیا دروازے بند کیتے رہے برائی کران دا ارادہ جو کیتا ہے عورت دے جسم دے اندر کپ کپی تاری ہو گئی میں آکھیا او تینوں خیر ہے دروازے تا سارے بند نے دردی کیندے توے اگو کہندی ہے اوے سارے بند کر جائے پر ایک دروازہ کھلا ہے آخے او کیڑا دروازہ ہے آخے او تیرے تے میرے تے سونے رب دے درمیان والا دروازہ سارے لوگ کوئی بھی نہیں ویندا پر جس رب نے حساب لے رہے جس رب نے کل میدان معاشر دے اندر پوچھنا ہے او میرا رب تا ویندا پیا ہے اندر خوف آ جائے عورت کمبن ہو گئی جس ویلے عورت دا خوف ویکھیا او لوہار کہندا میرے وی سینے تے خدا دا خوف آیا میں ڈر کے پیچھے ہو گیا آکھے جا تینوں معاف کیتا جو رقبہ سی جو زمین سی ساری اللہ دے نام تے اون دے نال آ چھوڑی ادھر ویکھیا جے رات نو ستا وا کی ویکھنا وا ایک عورت حسین و جمیل میرے سامنے آئی میں آکھیا کون ہے آکھے اوہ عورت جنوں اللہ دے نام تے تو معاف کیتا سی برائی دا جناب والی ذہن دے اندروں کڈ کے اللہ دے نام تے مینوں دولت دتی سی میں اوہ عورت اللہ سونے تیری ایک قربانی قبول کیتی ہے جا ہن اللہ سونا نہ دنیا والی آگ تیرے اوتے اثر کرے گی نہ جہنم والی اثر کرے گی